ہاتھ بات کے آکساں ہوئے نوجوانوں اگر تواری قوم وسطی علی سڑک تے کھڑا ہویا کوئی بندہ دار پہ منگے کو پننا دے ہو جیڑا دھی آلیں کے فرج دی ڈیمانڈ کرے تا وڈا پننا ہویا جیڑا دھی آلیں کنے بیڈ دی ڈیمانڈ کرے تا وڈا پننا ہویا اُن اپنی عزت کو پال کے تیرے ہاتھے چلے دیتے اگو تیری ذمہ داری ہے کو بستر مہیا کرنا تیری ذمہ داری ہے کو ٹھٹا پانی مہیا کرنا اگو تیرے سرت ذمہ داری ہے اپنی گھر والی تے اپنی بیوی کو ساری زندگی دیاں سہولتہ مہیا کرنا بڑا بغیرت ہوندے او بندہ جیڑا اپنے سسر کو آکھے کھٹڑا بھی دے بیڈ بھی دے صوفہ بھی دے فریج بھی دے اے سی بھی دے اللہ فرمے دے لعنت کیوں نہ وسے تو دیتے تو آپ اوکھا کی تھی پیو نکاویں کو اگر تو سا نکاح ایویں کرو جی میں میرے محمد کریم نے اپنی دھیتے لخت جگر حضرت سیدہ طیبہ طاہرہ عالمہ معلمہ قاریہ مقریہ حسنین کریمین دی اماں حضرت علی شیر خدا دی زوجہ جنت عورتاں دی سردار حضرت بی بی فاطمہ بطول محمد دے اکھاں دا نور اللہ دے پیغمبر دے دل دا سرور میرے پیغمبر دے دل دا ٹکڑا حضرت فاطمہ دی جڑے ویلے شادی ہوئی آئی نہ فرج دی ڈیمانڈ آئی نہ بیڈ دی ڈیمانڈ آئی نہ صوفے دی ڈیمانڈ آئی اللہ دے پاک پیغمبر نے سادگی نال اپنی بیٹی کو تیار کروایا میرے نبی کریم نے ام ایمن کو فرمایا اے ام ایمن میری دھی کو تیار کر ہو سکتے میری بیٹی کو دی اماں ختیجہ یاد آونے کیونکہ جڑے ویلے دھیری رخصت بھی ہو جاؤں انہاں کو ماما بنیا یاد